تے فتنے آ جان گے، پھر تہاڈے تے عذاب آ جان گے۔ اللہ، اللہ، اللہ۔ آؤ میں تہانوں اک حدیث پاک صحیح مسلم شریف چوں سناواں۔ اک بندہ اے، میرے پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھا ہویا، انج کر کے شوقینی دے نال بڑے متکبرانہ انداز اندر اک کھبے ہتھ نال کھانا کھا رہیا۔ صحیح مسلم دی حدیث ہے۔ اللہ، اللہ، اللہ۔ میرے پیغمبر علیہ السلام نے جس ویلے دیکھیا کہ صحیح حدیث دا ایہہ ہے، سنت ایہہ ہے کہ بندہ دائیں ہتھ نال کھانا کھائے، ایہہ بندہ بائیں ہتھ نال کھانا کھا رہیا ہے، کھبے ہتھ نال کھانا کھا رہیا ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام نے بڑے پیارے انداز نال فرمایا، فرمایا، او بچے، او بیٹے، او نوجوان، کل بیمینک، کل بیمینک۔ میرے پیغمبر نے فرمایا، نہ، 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 کھبے ہتھ نال کھانا نہیں کھاویدا۔ اللہ اکبر۔ کھبے ہتھ نال کھانا، تسی وی سارے بولو، کھبے ہتھ نال کھانا نہیں کھاویدا، سجے نال کھاویدا اے، سجے ہتھ نال کھانا کھاویدا اے۔ ایہنے اگوں متکبرانہ انداز وچ کہن لگا، میں کھبے نال ہی کھاواں گا، میں سجے نال نہیں کھا سکدا۔ اللہ اکبر۔ اس نوجوان نے پیغمبر دی حدیث دا حیا نہ کیتا۔ اس پیغمبر دے اس نوجوان نے میرے پیغمبر دی حدیث دا حیا نہ کیتا، آپ دے قولاں تے بولاں تے آپ دی بات دا حیا نہ کیتا۔ اللہ دی قسم ہے، ادھر میرے ول ویکھیو نوجوانو، میرے ول ویکھیو۔ اس نے جس ویلے انکار کر دتا، میرے اللہ نے فوراً کی کیتا؟ اس دا ہتھ، اس دا بازو ہی روک چھڈیا، اس دا بازو ہی رک گیا، اس دا بازو ہی رک گیا، اس دا بازو ہی ختم ہو گیا۔ صحابہ کرام فرماندے، اس توں بعد اسی اس نوجوان نوں ویکھدے، ادھر بیٹا میرے ول ویکھیو، اسی اس نوجوان نوں ویکھدے کہ ایہہ کدی وی اپنا دایاں ہتھ اوپر نہیں کر سکدا سی۔ کیوں؟ اللہ نے فرمایا، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ اکبر، اللہ۔